لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. برادران اسلام، معزز سامعین و سامعات، حاضرین و حاضرات، اللہ ذوالجلال والاکرام کا احسان عظیم ہے کہ جس نے پہلی مرتبہ اس عملی موتی گاؤں کے اندر حاضری کی توفیق عطا فرمائی اور پیکر اخلاص پیارے دوست بھائی محمد آصف صاحب انہوں نے بڑی محبت نال جتھے اپنی محبت کا اظہار کیتا اتھے نال تہاڈی نمائندگی کیتی کہ لوگ سننا چاہتے ہیں دین دی گل تہاڈے منہوں. تو اللہ تعالیٰ تہاڈیاں ساریاں دیاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. آج مورخا 5 دسمبر سن 2020 بروز ہفتہ بعد نماز عشاء عظمت صحابہ رضوان اللہ علیہ اجمعین کے نام نال کانفرنس منعقد کی گئی. اگر سپیکر سیٹ کرنے والے کوئی بھائی موجود نے تو میں بڑے ادب و احترام نال گزارش کراں گا کہ ساؤنڈ جڑا نا ایکو ڈبل آواز جڑی ہے اینو بند کر دیو. سادہ آواز جڑے مسجداں دے سپیکر ہوندے نے سادہ آواز وہ والیوم بے شک تیز تھوڑا جہا کر دیو لیکن ساؤنڈ دا بند کر دیو. اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے. تو میں کہہ رہا تھا کہ عظمت صحابہ دے عنوان نال اج دا پروگرام انعقاد پذیر. اللہ نے آج دی رات نو جلسے دی رات بنا دیتا ہے. اصولی طور پہ ہے مہندی دی رات جی ٹھیک گل ہے. اللہ نے اس رات نو کی بنا دیتا ہے جلسے دی رات. یعنی پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن دا معاملہ اللہ نال بڑا عجیب ہے. اللہ نال مومن دا معاملہ بڑا عجیب ہے. وہ کیویں کہ جدو اس ایمان والے لوگ کوئی خوشی پہنچ دیئے ادو اللہ دا شکر کر کے اجر لیتا ہے. جدو غم پہنچتا ہے تو صبر کر کے اللہ دا اجر لیتا ہے. تو یہ دو موقع تے دو چیزاں اللہ نے سانو دتیاں نے. غم دے موقع تے صبر تے خوشی دے موقع تے شکر.
اللہ انہاں دونوں چیزاں دا دامن تھم کے رکھن دی توفیق عطا فرمائے۔ تو انہوں خوشی دے موقع تے دو چیزاں دا سامنا کرنا پہ گیا، صبر بھی تے شکر بھی۔ شکر اس گل تو کہ تانوں دین دی گل سنن دا موقع مل رہا ہے، صبر اس گل تو کہ ٹائم رات ہے سون دا تے تانوں بھائی آصف صاحب نے اور دوستاں نے مولویاں دے دھیانے لا دیتا ہے۔ اللہ تعالیٰ تہاڈی محبت، تہاڈا اخلاص، تہاڈا جذبہ دینیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تو صحابی کینوں کہندے نے؟ او خوش نصیب شخص کہ جن نے ایمان دی حالت دے اندر پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت اپنی اکھاں نال کیتی ہوئے، ایمان تے انہیں زندگی گزاری ہوئے اور ایمان دی حالت وچ ہی انہوں موت آ جائے، انہوں کہندے نے صحابی۔ پھر سن لو، ایمان دی حالت وچ پیغمبر سونے نو ویکھیا ہوئے، ایمان تے ساری زندگی گزاری ہوئے اور ایمان دی حالت وچ ہی انہوں موت آ جائے، انہوں کی کہندے نے؟ صحابی۔ اور صحابی ہونا ایک ایسا شرف اور ایسا رتبہ ہے کہ جیڑا بندہ اپنی محنت نال حاصل نہیں کر سکتا۔ اپنی محنت نال کوئی افسر، کوئی کلرک، کوئی کونسلر، کوئی ناظم، کوئی نیب ناظم، افسر بالا اپنی محنت دے بل بوتے تے بن سکتا ہے، لیکن دو رتبے نے، ایک رتبہ نبوت اور ایک رتبہ صحابیت، کہ جیڑے دوویں رتبے اپنی مرضی اور محنت نال بندہ حاصل نہیں کرتا ہے، انہوں ملتے ہیں کہ جنہاں نوں رب سونا چاہتا ہے۔ اور نبوت کا دروازہ تو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تے بند ہو گیا، اس کو بعد کوئی نبی نہیں بن سکتا۔ اور صحابیت کا دروازہ انہاں لوکاں تو بند ہو گیا کہ جنہاں میرے مصطفیٰ نو ایمان دی حالت وچ ویکھیا ہے، ہن اس تو بعد کوئی صحابی نہیں بن سکتا۔ تو اسی کسی خطیب دی پہلی بار زیارت کریے نا تے اسی بڑی خوشی محسوس کرنے ہاں بھی انہاں دا نام تے بڑا سنیا سی، انہاں نو پہلی بار ویکھیا ہے۔ قاری صاحب اسی پہلی دفعہ دیکھے نے، مولانا پہلی دفعہ دیکھے نے، شیخ پہلی دفعہ دیکھے نے۔ تو انہاں لوکاں دی عظمت، انہاں لوکاں دی عزت تو صدقے جائیے کہ جنہاں اپنی اکھاں نال سونے مصطفیٰ دا دیدار کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا دل چاہتا ہے کہ آج صحابہ کرام دا یہ ہوئی رتبہ بیان کراں کہ انہوں نے اپنی انہاں اکھاں نال سونے مصطفیٰ نو ویکھیا اور یہ ہوئی انہوں دا سب تو بڑا شرف ہے۔ کوئی شک نہیں، صحابہ کرام نمازی بھی سن، کوئی شک نہیں، صحابہ کرام تہجد گزار بھی سن، اور دنیا میں بڑے تو بڑے تہجد گزار میں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی دی تہجد دی ایک رکعت تو قربان کر دیا تے حق ادا نہ ہوئے۔ صحابی قرآن دے قاری، صحابی دین دے دائی، صحابی بیت اللہ دے حاجی، لیکن انہاں سارے رتبیاں تو بڑا رتبہ کہ انہاں اپنی اکھاں نال سونے مصطفیٰ نو ویکھیا۔ اور قرآن کریم کی تلاوت اگر کریے سنیے تو پتہ چلتا ہے کہ سارے کا سارے قرآن صحابہ کرام دی عزت و عظمت نال بھرپور بھریا ہے۔ اللہ کی طرف رضا اور خوشنودی کے سرٹیفکیٹ ہونا خوش نصیب لوگوں کو ملے۔ اللہ ذو جلال والاکرام کیویں انہاں دی عظمت کا اعلان کر رہے ہیں۔
فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان، محبت نہ کہو سبحان اللہ۔ اچھا بعض دوست اس چیز تے بھی اعتراض کرتے ہیں کہ جی یہ پتہ نہیں تسی کی نواں کام پھڑ لیا ہے کہ سبحان اللہ خواندے ہو تقریراں دے وچ، جدوں کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تے کدے کسے نوں نہیں سی آکھیا کہ سبحان اللہ کو۔ وہی گل اے کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اگے جیہو جہا مجمع بیٹھا ہوندا سی اوہو جہا ہن مجمع بھی تے نہیں نا، سبحان اللہ۔ کیوں جی؟ ہن لوگ سو بھی سکدے نے، کدی کوئی حدیث پڑھی کہ سونے پیغمبر تقریر کیتی ہوگی تے کوئی صحابی ستا ہوگا؟ اس واسطے اسی پاک پیغمبر نالوں زیادہ متاثر کن اور پر تاثیر واز کدی بھی نہیں کر سکتے۔ اس واسطے سانو تانوں جگان دی ضرورت ہوتی ہے، تانوں بیدار کرن دی ضرورت ہوتی ہے۔ اس واسطے تانوں کہنے قرآن دی آیتاں سن کے سبحان اللہ پڑھیا کرو، پاک پیغمبر دا نام سن کے درود پاک پڑھیا کرو، اور کسی فوت شدہ اللہ دے ولی مسلمان دا نام سنو تے رحمت اللہ علیہ کیا کرو، صحابی رسول دا نام سنو تے رضی اللہ تعالی عنہ کیا کرو۔ یہ تانوں بیدار کرن واسطے کہنے ہاں۔ امید ہے کہ تسی لوگ پریشان نہیں ہو گے، غصہ نہیں کرو گے، ویسے بھی تسی عملی موتی والے ماشاءاللہ بڑی محبت والے لوگ ہو، ذرا قرآن نال بھی محبت کرو۔ فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ فرماندے نے آؤ میں دسا میرے پیغمبر دے صحابہ نوں کیڑی شے سب تو عزیز سی۔ اللہ کہندا میرے پیغمبر دے صحابیاں دیاں بیویاں بھی ہے سن، میرے پیغمبر دے صحابہ دے بچے بھی ہے سن، انہاں دیاں ماں بھی ہے سن تے انہاں دے باپ بھی ہے سن، پر انہاں ساریاں چیزاں نال انہاں نوں عزیز کی سی۔ ولکن اللہ حبب الیکم الایمان، اللہ کہندا ایمان انہاں نوں سب تو زیادہ محبوب سی، انہاں نوں خدا پیارا سی یا مصطفیٰ پیارا سی۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اللہ اکبر۔ اے صحابہ کون نے؟ اولئک هم الراشدون۔ راشدون نے ہدایت یافتہ نے، کتے اللہ صحابہ نوں انج کر کے خطاب کر رہا ہے، صحابہ دی صفتاں انج کر کے اللہ بیان فرما رہے نے۔ اللہ فرماندے نے اولئک هم المفلحون، کتے اللہ فرماندا ہے اولئک هم المهتدون، کتے اللہ فرماندا ہے اولئک هم المتقون، کتے اللہ فرماندا ہے اولئک هم المؤمنون حقا۔ اللہ فرماندے صحابہ میرے مومن نہیں بلکہ سچے مومن نے۔ کیڑے مومن نے؟ اللہ کسی کو یہ آپ دے نا فلانا مومن ہے، یہ بڑی گل ہے کہ نہیں بھائی؟ جی اللہ کسی کو آکھے کہ فلانا مومن ایمان والا ہے تے یہ بڑی فخر تے مان والی گل ہوتی ہے کہ اللہ مومن کہہ رہا ہے۔ جے اللہ آکھے کہ اے مومن سچا مومن، ہم المؤمنون
حقا یہ سچے مومن نے کیا عظمت ہوے گی کیا شان ہوے گی یہ صحابیاں دی اللہ اکبر کبیرہ اور شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی اور نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی اور راتاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر غزل نالے او غاراں دے ساتھی اور زندگی دے ساتھی مزاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی اللہ نبی دے صحابہ دے پکا ایمان رکھن دی توفیق نصیب فرمائے تو کون صحابہ جنہ سونے پیغمبر دا دیدار کیتا انہاں اکھاں نال اور انہاں دے بارے سونے پیغمبر دا کی ارشاد ہویا ہے میرے پیغمبر سونے نے کی فرمایا ہے آپ فرماندے نے لا تمسن نارو لا تمسن نارو من رآنی او رآ من رآنی آپ نے فرمایا لا تمسن نار اس بندے نو آگ نہیں چھوئے گی من رآنی جس بندے نے مینوں ویکھیا ہے سونے نبی نے فرمایا او دے تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے جس بندے نے مینوں ویکھیا او دے تے جہنم حرام ہے وہ کون جن نے سونے نبی نو ویکھیا ہے بھائی سونے پیغمبر نو ویکھیا ویکھیا تے بڑیا نے ویکھیا تے سونے پیغمبر نو ابو جہل نے بھی ہے ویکھیا تے ابو لہب نے بھی ہے ویکھیا تے سونے پیغمبر نو عتبہ تے شیبہ نے بھی ہے ویکھیا تے سونے نو نضر بن حارث نے بھی ہے ویکھیا تے سونے نو عقبہ ابن ابی معیط نے بھی ہے سونے پیغمبر نو ویکھیا تے عاص ابن وائل نے بھی ہے لیکن اللہ فرماتے نے میرے پیغمبر سونے نو ابو جہل نے بھی ویکھیا ہے پر اوویں دا نہیں ویکھیا جویں دا ابو بکر نے ویکھیا ہے اللہ اکبر ابو لہب نے بھی سونے نو ویکھیا ہے پر ایویں دا نہیں ویکھیا جویں دا میرے عمر نے ویکھیا ہے عتبہ تے شیبہ نے بھی ویکھیا ہے پر ایویں دا نہیں ویکھیا جویں دا میرے عثمان نے ویکھیا ہے جویں دا میرے حیدر کرار نے ویکھیا ہے انہاں دے بارے اللہ دے نبی سونے نے فرمایا لا تمسن نار من رآنی جنہیں مینوں ویکھیا انہوں آگ نہیں چھوئے گی اور آمن رآنی جنہیں مینوں ویکھن والے نوں ویکھیا اللہ نے او دے تے وی آگ نوں حرام کر دیتا ہے کی فرمایا جنہیں مینوں ویکھیا تے جنہیں مینوں ویکھن والے نوں ویکھیا یہ بھی صحابی دی عظمت ہے جنہیں مینوں ویکھیا وہ تے ہو گیا صحابی او دے تے بھی جہنم دی آگ حرام تے جنہیں مینوں ویکھن والے نوں ویکھیا یعنی صحابی نوں بھی جنہیں ویکھ لیا سونے پیغمبر نے فرمایا اللہ نے او دے تے بھی جہنم کو حرام کر دیتا ہے اللہ اکبر اے وہ لوگ نے کہ جنہاں نے اپنی زندگی دا مرکز سونے پیغمبر دے دیدار نو سمجھیا ہے پیارے پیغمبر
پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان احد ایک مائی اپنے گھروں نکلی ہے، شیطان نے افواہ پھیلا دیتی ہے کہ میدان احد دے اندر پیارے پیغمبر نو نعوذ باللہ شہید کر دیتا گیا ہے۔ ایک خبر ایک بی بی دے کنا تک پہنچی ہے، اپنے گھروں نکلی ہے، جنی دیر تک سونے پیغمبر نو ویکھ نہیں لینا اونی دیر تک مینوں دکھ بھولنے ہی نہیں، اونی دیر تک میرے غم دور نہیں ہونے۔ سونے نبی دی شہادت دی خبر سنیے تے گھروں نکل کھڑی ہوئی ہے۔ اللہ اکبر، چلدیاں ایک بندہ ملیا، کہندی ہے مینوں دسو میرے پیغمبر سونے دا کی حال ہے؟ دسن والے نے دسیا تیرے پیغمبر سونے دے بالکل ٹھیک نے، لیکن تیرا باپ جنگ دے اندر شہید ہو گیا ہے۔ انا للہ پڑھیا تے اگے سفر شروع کر دیتا ہے۔ اگے ایک اور بندے نال اس بی بی دی ملاقات ہوئی، پھر پوچھیا وے دسو میرے پیغمبر سونے دا کی حال ہے؟ او کہندا سونے نبی تے ٹھیک نے، پر جنگ دے اندر تیرا بیٹا شہید ہو گیا ہے۔ مائی نے پھر انا للہ پڑھیا ہے، اگے سفر نو روانہ ہو جاندی ہے، پھر پوچھ دیے وے دسو میرے پیغمبر دا کی حال ہے؟ دسن والے دسیا سونے پیغمبر تے ٹھیک نے، پر تیرا بھائی شہید ہو گیا ہے۔ انہیں پھر انا للہ پڑھیا، اگے سفر شروع کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، میدان احد دے اندر پہنچ دیے، ویندی ہے میرے پیغمبر سونے زخمی تے ضرور نے، آپ دے چار دندانے مبارک شہید ہو چکے نے، سر دے اندر لوہے دے خوف دیاں کڑیاں کھب چکیاں نے، لیکن پیغمبر سونے زندہ نے تے بالکل سلامت نے۔ اللہ دے پیغمبر سونے نو جدوں ویکھیا تے زبان تو پکار اٹھی، سونیا محبوبہ کوئی شک نہیں میرا باپ شہید ہو گیا ہے، کوئی شک نہیں میرا بیٹا شہید ہو گیا ہے، کوئی شک نہیں جنگ دے اندر میرا بھائی شہید ہو گیا ہے، پر کل مصیبت بعدک جللو، کل مصیبت بعدک جللو، اے سونیا محبوبہ تینوں ویکھیا ہے تے غم سارے ہی بھول گئے نے، ساری مصیبتاں دور ہو گئیاں نے، تے سونے پیغمبر دا دیدار کیتا ہے، سونے پیغمبر نو ویکھیا ہے، سونے پیغمبر دے دیدار دے جام نوش کیتے نے، مصیبتاں ساری دور ہو گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ، میں کہنا انہاں لوکاں نو اللہ نے کیڑی شے دے دتی ہے جڑے اپنے گھر بار چھڈ رہے نے، اپنے وطن چھڈ رہے نے، کتے سلمان فارس نو چھڈ کے آ رہے ہیں، کتے سہیل روم نو چھڈ کے آ رہے ہیں، کتے بلال حبش نو چھڈ کے آ رہے ہیں، کتے زید غلامی اختیار کر رہے ہیں، انہاں نو اللہ نے دتا کی ہے؟ فرماندے نے جڑے آپ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو بھول بھلا بیٹھے، چھڑی پھیر محبتاں ساریاں دے کملی والے تو ہو کے فدا بیٹھے، چھڈ حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اونا لینا کی ہور خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے، جنہاں نو سونا مصطفیٰ مل گیا انہاں نو ہور کسے شے دی لوڑ۔ اللہ اکبر کبیرہ، اے تے میرے پاک پیغمبر دی صحابیہ سی نا، آؤ ایک صحابی دی گل سناواں، ایک صحابی دا نام صوبان ہے، میرے پیغمبر سونے دی محفل دے اندر بیٹھا ہویا ہے تے ٹک ٹکی بن کے میرے سونے پیغمبر ول ویکھی جا رہا ہے۔ میرے پیغمبر سونے نے فرمایا اے صوبان
تو کسے گہری سوچ دے اندر گم ہے مینوں بڑا غور نال ویکھن دیا ہوئے بڑیاں ٹک ٹکیاں لائیاں ہوئیاں نہیں اکھ بھی نہیں چمکن دیا تو تے مینوں لگدا ہے کسے گہری سوچ دے اندر گم ہے تے سبحان کہندا سونیا ذکر تو موتی و موتا کا سونیا میں واقعی بڑی ڈونگی سوچ دے اندر سا تے سوچ دیاں مینوں اپنا مرنا تے تہاڈا دنیا تو تشریف لے جانا یاد آ گیا میں سوچ رہا سا جدوں دنیا دے اندر ہونے اپنے گھر بار دے اندر اپنے بیوی بچیاں دے اندر مشغول ہونے تہاڈی یاد ستاندی ہے فوری طور تے سارے کم چھڈ کے آ کے تانوں ویکھ لیندا ہے دل مطمئن ہو جاندا ہے یا رسول اللہ جے جنت دے اندر اسی چلے گئے اوتھے تہاڈا رتبہ تے نبیاں تو بھی اونچا ہوے گا صحابیاں تو بھی اونچا ہوے گا ولیاں تو بھی اونچا ہوے گا دنیا تے تانوں نہ ویکھیے سونیا چین نہیں آوندا تے جے جنت دے اندر جا کے تہاڈیاں زیارتاں نہ ہوئیاں تے کی بنے گا کتنی پیاری سوچ ہے صحابی دی کہ دنیا دے سونیا تانوں نہ ویکھیے تے دل پریشان ہو جاندا ہے اسی اداس ہو جانے ہاں تے جے جنت دی تہاڈی زیارت نہ ہوئی تے محبوب سونیا پھر ساڈا کی بنے گا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تسلی دیتی فرمایا انت ما من احببت اے صوبان پریشان نہ ہو قیامت والے دن تو او دے نال ہی ہوے گا جدے نال تو پیار کرنا پیغمبر سونے نے تسلی دیتی ادھر اللہ نے فرمایا جبریل یار تھلے میرے پیغمبر دا صحابی پریشان ہو رہا ہے اللہ پھر میروں کی حکم ہے فرمایا جانا قرآن دی آیت لے جا پریشان تے سونے دا صحابی ہے پر میں قیامت تک تے مسلمانوں نے سوال دا جواب دینا چاہتا قیامت تک دے آن والے مسلمانوں دے دل وچ بھی تے گل آ سکتی ہے نا کہ اسی سونے دا دیدار کرنا چاہتے ہیں چاہتے ہو کہ نہیں عملی موتی والو چاہتے ہو سونے پیغمبر دا دیدار ہو جائے قیامت والے دن سونے پیغمبر دا دیدار ہوئے گا آپ کو انشاءاللہ سونے پیغمبر دا دیدار ہوئے گا لیکن ہوئے گا کہ آؤ دساں وہ نسخہ جڑا اللہ نے صوبان صحابی نو دسیا اور سانو بھی دسیا وہ نسخہ میں تو دسن لگا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اللہ فرماندے نے جڑا میری اطاعت کرے گا میرے سونے پیغمبر کی اطاعت کرے گا جو میں آخیا ہے وہ مان کے آئے گا جو میرے سونے نبی نے فرمایا ہے وہ مان کے آئے گا اللہ فرماندے نے سونے نبی دی اطاعت کرنے والے نو میں قیامت والے دن سونے تو جدا ہون دینا ہی نہیں معلوم ہوتا ہے سونے پیغمبر دی گل مننی ہے نا تے آپ دی اطاعت کرنی پے اطاعت مانا سونے دے آنکھیں لگنا پے گا جویں پیغمبر سونے نے آکھیا اوویں نماز پڑھنی پے گی جویں سونے پیغمبر نے آکھیا قرآن دی تلاوت کرنی پے گی جویں سونے پیغمبر نے فرمایا اوویں شادیاں کرنیاں پین گیاں جویں سونے نبی نے فرمایا اوویں ولیمے کرنے پین گے جویں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوویں جمعے پڑھنے پین گے اوویں قربانیاں کرنیاں پین گیاں اس طرح عمرے کرنے پین گے اس طرح سونے پیغمبر دیاں عادتاں اور سنتاں اپنانیاں پین گیاں اور سونے پیغمبر دیاں سنتاں اپنا لیا تو سونے دا ساتھ مل گیا
اور اسی واسطے میں کہنا ہونا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں دے وچ آقا نال ہوے گا. اللہ اپنان دی توفیق عطا فرمائے. بھائی ایک ہوتا ہے سنت اپنانا تے ایک ہوتا ہے سنت منانا. سمجھ آئی جی؟ سنت اپنانا ہو رہے تے سنت منانا. تے کئیاں نے سنت منا کے تے ناڑی سٹی وہی سنت سونے پیغمبر دی تے انہوں اپنے جسم تو کر کے نہ جدا تے انہوں ناڑی چھوڑ دیتا ہے کہ تیرا ایتھے کی کام میں اوتھے جا. اللہ اکبر. جس سونے پیغمبر دی سنت نال پیار ہے تے سونے پیغمبر دی سنت اپنانی پوے. اللہ توفیق عطا فرمائے. ہن ہاتھ تے میں تواڈے نہیں کھڑے کراندا لیکن اللہ دے گھر وچ بیٹھے ہو اپنے محبوب دی چھوٹی تو چھوٹی نشانی بھی بندہ سنبھال کے رکھدا ہے. سونے دی انگوٹھی مولوی صاحب نے آکھیا لا چھڑو منڈیا سونے دی انگوٹھی سونا مرداں واسطے حرام ہے. کی آندا ہے میں کیویں لاواں جی سوہریاں پائی. کی آندا ہے میں کیویں لاواں سوہریاں نے پائی. اللہ اکبر. گلے دے بریسلٹ پائی پھردا ہے چین دی ڈوری جی کی تسی اونوں کہندے ہو اپنی زبان چ او گلے پائی پھردا ہے. اوئے لا کے اے بندیاں نوں چیزاں سونیاں نہیں لگدیاں اے بیبییاں دیاں چیزاں نے اے عورت دی علامت ہے تو کیوں اپنے گلے چ پائی ہے. آندا جی میری بیوی نے گفٹ دیتا ہے. کنے گفٹ دیتا ہے؟ سوہریاں دا گفٹ انگلی وچ پہن کے رکھیں. بیوی دا دیتا گفٹ گلے چ پہن کے رکھیں. سونے پیغمبر دا دیتا گفٹ ناڑی سٹے. اللہ اس سنت نال پیار نصیب فرمائے. جے سونے نو ویکھنا ہے تے سونے نبی ورگا چہرہ تے پھر لے کے جائیے نا. اور میرا یہ ایمان ہے کہ اگر داڑھی تو بغیر بندہ سونا لگدا ہوندا او چیز جیڑی بندے نو سب تو زیادہ سونی لگدی ہے او چیز سب تو پہلے اللہ ذل جلال والاکرام اپنے نبیاں نو عطا کرتا ہے. جے داڑھی تو بغیر بندہ سونا لگدا ہوندا اللہ 1,24,000 نبیاں دے چہرے تے نہ اگاندا میرے مصطفیٰ دے چہرے تے نہ اگاندا. میرے پیغمبر سونے نے تے داڑھی مار. کیوں بھائی آپ سونے نے دے تے اسی سونے آتے اسی آنے مچھ نہیں تے کچھ نہیں. یہ ساڈا اپنا بنایا ایک وظیفہ ہے کوئی بخاری دی حدیث نہیں. یہ ساری اپنی بنائی گل ہے کوئی مچھ نہیں تے کچھ نہیں. لیکن پیغمبر سونے میں صدقے داڑھی پھپ دی سینہ خزینہ کج دی. میں صدقے داڑھی پھپ دی سینہ خزینہ کج دی. ہلے تے سینے وج دی جبیاں تو ناہی رج دی. تو میں عرض کر لگا سا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں دے وچ آقا نال ہوے گا. ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا. اور ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا. آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے. آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے. ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا. ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا. اللہ اکبر کبیرہ. اور کی اللہ والا کہندا ہے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثراں دا جام تے
تینوں ملے پین نو کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنا دا لال ہوے گا کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنا دا لال ہوے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں دے وچ آقا نال ہوے گا میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا دیدار صحابہ واسطے کل زندگی کا سرمایہ ہے ایک صحابی پیغمبر سونے جدو دنیا تو تشریف لے گئے وہ صحابی سونے پیغمبر دی محبت رو رہا ہے آپ دی جدائی دے اندر رو رہا ہے روندیاں روندیاں اس صحابی دی آنکھاں دی بینائی چلی گئی روندیاں روندیاں اکھاں دی بینائی چلی گئی کسے پوچھا یار تو اینا رونا ہے تیری اکھاں دی بینائی چلی گئی ہے کہندا ہے اس بینائی نو کی کرنا ہے جس بینائی نال ہن سونے پیغمبر نہیں نظر نہیں ہونا اللہ اکبر اس نظر نو کی کرنا ہے انہاں نگاہاں نو کی کرنا ہے کہ جنہاں سونے پیغمبر نو ہن ویکھنا ہی نہیں اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی ہے بلکہ بڑا پیارا نہیں بلکہ سب تو ہی پیارا صحابی ہے یہ میرے پیغمبر سونے دا یار غار بھی ہے یہ سونے دا وفادار بھی ہے یہ سونے دا حبدار بھی ہے یہ میرے پیغمبر سونے دا ایمان دا ساتھی ہے میرے پیغمبر دی ہجرت دا ساتھی اے بدر دا ساتھی اے احد دا ساتھی اے احزاب تے خندق تے حنین دا ساتھی ہے اے حدیبیہ تے فتح مکہ دا ساتھی ہے اے میرے پیغمبر دی غار دا ساتھی ہے اے میرے پیغمبر دے مزار دا ساتھی ہے اے حوض کوثر دا میرے پیغمبر دا ساتھی ہے تے جنت دا بھی ساتھی ہے نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ایک دفعہ سونے پیغمبر کے سامنے نا اپنی 3 خواہشاں پیش کیتیاں یا رسول اللہ میری 3 خواہشاں یار یارم خواہش 10 دے ہوندے نا اپنی اس صدیق نے سونے نبی نو اپنی خواہشات دسیاں یا رسول اللہ میری 3 خواہشاں نے خان صدیق 10 پیارے کی جانا ہے کہندا سونیا چہرہ تواڈا ہووے اکھاں میریاں ہون تے میں ویندا ہی جاواں چہرہ تواڈا ہووے اکھاں میریاں ہون یا رسول اللہ میں تانوں ویندا ہی جاواں دوسری میری خواہش ہے مال میرا ہووے سونیا اشارہ تواڈا ہووے تے میں خرچ کردا ہی جاواں تے تیسری تمنا ہے یا رسول اللہ بیٹی میری ہوئے تے بیوی تواڈی ہوئے اللہ اکبر اللہ نے 3 خواہشاں پوریاں کیتیاں صدیق دی بیٹی عائشہ صدیقہ میری تے تواڈی اما جان رضی اللہ تعالی عنہا بیٹی صدیق دی ہے تے بیوی سونے مصطفیٰ دی ہوئے دوسری خواہش کہ مال میرا ہوئے تے سونے اشارہ تواڈا ہوئے تے خرچ میں کراں اللہ نے یہ بھی موقع عطا فرمایا ہے جنگ تبوک دا موقع ہے عمر 16 کہندا ہے صدیق نو میں اپنے تو اگے بدل دینا ہی نہیں ہر باری ابو بکر میرے تو اگے ود جاندا ہے سونے نبی نے چندے دا اعلان کیتا ہے مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے کرتا سب سما کیتا ملے رب والوں نانو جنتا میں چبارے نے ملے نانو رب والوں جنتا میں چبارے نے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے سجدے نال آقا دے جویں چن نال تارے نے اللہ
نہیں اور رج رج کے دیدار آقا دا کرتے رہے نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھتے رہے تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے تو عمر کی کہتا ہے آج ابو بکر میں اپنے تو اگے نہیں لنگن دینا یہ ہر باری نیکی دے میدان جو میرے تو اگے لنگ جاتا ہے سونے نبی نے چندے کا اعلان کیتا عمر نے لیا کے چندہ پیش کیتا عمر سونیا کی لے کے آئے ہیں یا رسول اللہ گھر دی ساری دولت ادھی ادھی کر لیا دی ہے ادھی تانوں دے دیتی ہے اور ادھی گھر چھڈ آیا یہ گلاں جو ہو رہی ہیں میرے سونے ابو بکر آ گئے ابو بکر تو کی لے کے آیا ہے یا رسول اللہ اللہ تے اللہ دے رسول دی محبت گھر چھڈ آیا باقی سارا کچھ تانوں لیا کے دے دو اللہ اکبر دو خواہشاں پوریاں ہو گئیاں بیٹی ابو بکر دی میرے سونے نبی دی بیوی بن گئی مال ابو بکر دا سونے نبی دے اشارے تے خرچ ہو گیا اور تیسری خواہش کیا ہے سونے چہرہ تہاڈا ہوے اکھاں میریاں ہون میں ویندا ہی جاواں اللہ نے اس خواہش نو بھی انج کر کے پوریاں کیتا ہے ہجرت دی رات غار ثور دے اندر میرے پیغمبر تے صدیق اکبر داخل ہوئے نے اللہ فرماندے نے لے میرے پیغمبر دے یارا لے صدیقہ لے ابو بکر سونیا تو آکھیا سی سونیا میں تانوں ویندا ہی جاواں اج میں پیغمبر سونے نو تیری گود دے اندر لٹان لگا واں اے میرے صدیق سونے پیغمبر دا چہرہ ٹھاں ہوئے گا تے تیرا چہرہ تاں ہوئے گا میرے مصطفیٰ دا چہرہ تھلے ہوئے گا تے صدیق تیرا چہرہ اتے ہوئے گا تے رج رج کے سونے پیغمبر نو دیکھی جائیں سونے دا دیدار کری جائیں اللہ اکبر حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نے بشارت سنائی اے بلال تو جنتی ہے بلال نے بشارت سن کے رونا شروع کر دیتا اے بلال تین خوش ہونا چاہیے سی میں تین جنت کی بشارت سنا رہا فرماندے نے رو کر کیا بلال سانو تے جنت لوڑ نکائی ایک دیدار تیرے تو شاہ میں جنت کول گھمائی آج تو ساڈے جنت لے کر تے میں کد راضی ہواں اس جنت نو صدقے کر کے تیرے جوڑیاں وچ کھلواں اے سونے پیغمبر جی جے میں جنت وچ بھی جانا ہے تے اس جگہ تے جانا ہے جتھے مینوں تسی نظر آوندے ہی رہو اللہ اکبر کچھ لوگ ایسے ہیں جنہ پیارے پیغمبر سونے دیاں تقریراں سنیاں پھر مسلمان ہوئے کچھ لوگ ایسے ہیں جنہ میرے پیغمبر دی زبانوں قرآن سنیا پھر مسلمان ہوئے کچھ لوگ ایسے ہیں جنہ سونے پیغمبر دے ہتھوں کوئی معجزہ ویکھیا پھر مسلمان ہوئے تے کچھ لوگ ایسے ہیں جنہ سونے پیغمبر دے صرف چہرے نوں ہی ویکھیا تے اللہ نے اسلام دی توفیق عطا فرمائی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اے یہودیاں دے بہت بڑے عالم دین سن تورات انجیل دے بڑے ماہر عبداللہ بن سلام میرے پیغمبر سونے جدوں مکے و مدینے ہجرت کر کے تشریف لے آئے عبداللہ بن سلام کہنے لگے بھی گالے وے جن نے نبوت دا دعویٰ کیتا ہے نا جہاں نام محمد ہے وہ صلی اللہ علیہ وسلم وہ مدینے آیا ہے تے کیوں نہ ہوئے میں جا کے تے سونے نو چند سوال کراں جے انہیں سوالاں دے جواب دے دیتے پھر وہ واقعی اللہ دا نبی ہے پھر میں بھی مان لواں گا تے جے انہیں سوالاں دے جواب نہ دیتے تے پھر میں تانوں نہیں دساں گا تے تو بچ کے آ جے عبداللہ بن سلام کہندے نے میں اپنے ذہن چند سوال لے کے تے قباء بستی دے اندر پہنچیا اوتھے سونے پیغمبر تشریف فرما نے تے صحابہ نو بات میں کر
کرتے ہیں عبداللہ بن سلام کہتا ہے میں سونے نبی نو جا کے جدوں ویکھیا سوال کی کرنے سن میں دے چہرہ ہی ویکھیا تے میرے دل نے گواہی دے دیتی عبداللہ اے اللہ دا واقعی سچا نبی ہے اے واقعی اللہ دا سچا نبی ہے کیویں پتہ لگا چہرہ ویکھ کے اللہ اکبر فرماتے ہیں اللہ کے نبی سونے واز کر رہے سن واز کی سی ایک حدیث سونے پیغمبر بیان فرما رہے سن فرمایا ایوہ الناس افشوا السلام وَأَطِعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ سونے نبی فرما رہے سن افشوا السلام اوہ لوگو سلام نو عام کر دیو کوئی واقف ہوئے کوئی نہ واقف ہوئے کوئی ادنا ہوئے یا اعلیٰ ہوئے کوئی چھوٹا ہوئے یا بڑا ہوئے سارے نو ملن لگیا کیا کرو السلام علیکم کی آخنا اللہ اکبر آج ساڑیاں سلامہ بھی مختلف انداز کیا ہیں کوئی سویرے سویرے اٹھ کے آتا ہے گڈ مارننگ کوئی جناب صبح صبح اٹھ کے آتا ہے ٹاٹا کوئی آتا ہے بائے بائے کسی دی کوئی سلام کسی دی کوئی سلام لیکن جڑی اسلام والی سلام ہے وہ کی ہے اللہ سانو اے سلام عام کرنے توفیق عطا فرمائے تو فرمایا سلام نو عام کریا کرو دوسرے نمبر تے فرمایا وَأَطِعِمُوا الطَّعَامَ لوکاں نو کھانا کھوایا کرو ایک دوسرے دی دعوت کریا کرو وَصِلُوا الْأَرْحَامَ تیسرے نمبر تے فرمایا رشتہ داریاں جوڑیا کرو صلح کرایا کرو لڑائیاں نہ کرایا کرو چوتھے نمبر تے فرمایا صلو باللیل والناس نیام لوکی ستے ہون تسی اٹھ کے رب نو منایا کرو یہ چار کام تسی کرو گے فرمایا تدخل الجنت بسلام جدو یہ چار کام کرو گے تو سلامتی نہ جنت ہی داخل ہو جاؤ گے اللہ اکبر تو عبداللہ بن سلام کہی دے میرے سونے پیغمبر تے سوالاں دے جواب کی لینے سن میں ادو ہی مسلمان ہو گیا جدو سونے دا چہرہ دیکھی معلوم ہویا کہ صحابہ دیاں نمایاں خوبیاں دے وچوں ایک بڑی خوبی یہ سی کہ صحابہ کرام نے سونے پیغمبر دا انہاں اکھاں نال دیدار کیتا اگر صحابہ اللہ دی ہاں اللہ جو جلال والی کرام دے نزدیک مقرب بنے وہ دیدار مصطفیٰ دی وجہ تو پسندیدہ بنے دیدار مصطفیٰ دی وجہ تو مفلحون بنے متقون بنے مہتدون بنے راشدون بنے صادقون بنے مومنون حقا بنے اللہ کی نظر وچ سونے پیغمبر دا دیدار کرن دی وجہ تو اللہ جو جلال والی کرام تو دعا ہے اللہ صحابہ کرام دے بارے اپنے دل وچ تھوڑی تو تھوڑی قدورت اور چھوٹے تو چھوٹا کینہ رکھن تو بھی سانو محفوظ فرمائے اور اینا دیا عظمتاں اینا دیا شانہ صحیح معنی دے اندر اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے تہاڈا ذوق تہاڈیاں محبتاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اصل وچ محبتاں ساڈے نال بھی نے جے ساڈے نال بھی محبتاں نے تے او اللہ دے قرآن دی وجہ تو ہی نے تے اللہ تعالیٰ تہاڈیاں اللہ دے قرآن نال سونے نبی دے فرمان نال تے ساڈے جا نکمیاں نال اپنیاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آصف صاحب فرما رہے ہیں کہ دو شعر اور سنا دیو تسی بھی سننا چاہتے ہو اگر تسی سننا چاہتے جے تے پھر میں سنانا انشاءاللہ تے اگر تانوں مطلب پریشانی ہے یا اکتاہٹ محسوس ہو رہی ہے تو پھر میں تو مجبور نہیں کرتا انشاءاللہ پھر کبھی انشاءاللہ حاضر ہو جاؤں گے تو شعر میں تو سنانا قاری محمد بنیامین عابد حافظہ اللہ نے ایک شعر پڑھے میں سن کے یاد کر لے میں بڑے پسند نے انہوں نے زبان تو
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان اور عظمت دے اندر میں پڑھاں گا، لیکن سبحان اللہ دی چھل آنی چاہیے تواڈے والوں، ایڈوانس نہیں، جدوں میں پڑھاں گا ادوں ہی آوے۔ فرماندے کی نے کہ منو تا گل میری ساری سچیے، ساری سچیے، او گل ساری سچیے، منو تا گل میری ساری سچیے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے، منو تا گل میری ساری سچیے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے، منو تا گل میری ساری سچیے، یاراں تو یار کدی بھی خفا نہیں ہو سکتے، یاراں تو یار کدی بھی خفا نہیں ہو سکتے، کدھر انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے، کدھر انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، پر قرآن وفاداری سچیے، منو تا گل میری ساری سچیے، اور کتے کہ بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا، شک ہووی تاں چل مدینے، شک ہووی تاں چل مدینے، اوے ویکھ سنجوگ مزاراں دا، بن یار نبی دے یاراں دا، ویری سردے سردے راسن، ویری سردے سردے راسن، غم دیا آہی بردے راسن، اور نمبر والے نمبر لے گئے، زور نہیں چلدا تاراں دا، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی فانہم خیارکم، اے لوگو میرے صحابہ نو برا نہ کیا جے، یہ تواڈے تو چنگے لوگ نے۔ کسی اللہ کے نبی نے فرمایا اللہ اللہ فی اصحابی، میرے صحابہ دے بارے اللہ کو ڈر کے لیا جے، انہاں تے اپنی زبانہ دے تیر نہ چڑھایا جے، انہاں تشدد دا اور گالی گلوچ دا تان و تشنیع دا نشانہ نہ بنایا جے۔ اللہ اکبر، کہ میرے پیغمبر دے صحابہ نے کہ جنہاں دے بارے ایک اللہ والا انہی بھی کہندا ہے اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہاں تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہاں تن من دین تو وارے نے۔ اللہ اکبر، ابو بکر و عمر دی شان لوگوں کیویں بیان ہوئے، کیویں بیان کراں، ابو بکر و عمر دی شان لوگوں کیویں بیان ہوئے، کیویں بیان کراں، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں، ایتا سارے موتی ہیرے نے، ایتا سارے موتی ہیرے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، او کی شان دساں امی عائشہ دا، کی شان دساں امی عائشہ دا، جن دی شان دے وچ قرآن آیا، جن دے در ایک دس
असहाब नबी दे प्यारे ने। अल्लाह तुहाडा बैठना भी कबूल फरमाए। अल्लाह मेरे भाई ने लो जी, आज मेरा ख्याल है कि तकरीर घट ते फरमाइशी प्रोग्राम बहुता चल रहा है। एक होर आर्डर मिल गया, ये भी शेर सुना दो तो चलो मैनू से पूरे ज़हन च नहीं, लेकिन जिन्ने को मेरे ज़हन च ने मैं तुहानू जरूर सुना देना। तुहाडी आवाज़ जरा मठी होती है, हाँ जब तुहाडी आवाज़ जो मठी हो जाती है फिर मैनू इंज लगता है कि जिवें शायद तुसीं नहीं सुनना चाहते, फिर होर फरमाइश आ जाती है। इधरों भी जे मोड़ा ते गल माड़ी है, करो तापे अतारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां, करो तापे अतारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां, करो तापे अतारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां। ओ सोना चेहरा ते होंठ गुलाबी ने, सोना मुखड़ा ते होंठ गुलाबी ने, ताई होए कुर्बान साहबी ने। आज सिफता कर दे वहाबी ने, उस दुखियां दे मन ठार दियां। करो ताबे अदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां। देवे रब दा कुरान आवाज़ानी, करो पर्दे पढ़ो नमाज़ानी। ओ देवे रब दा कुरान आवाज़ानी, करो पर्दे पढ़ो नमाज़ानी। नाले रज रज खिदमत करया करो, नाले रज रज खिदमत करया करो, सिर अपने दे सरकार दियां। करो ताबे अदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां। और जी हाँ जी, दुआ करो अल्लाह ताला इस प्रोग्राम के अंदर जिस बंदे ने जर्रा जर्रा मेहनत की है, अपना पैसा खर्च किया है, अपना वक्त खर्च किया है, अपना माल खर्च किया है, हत्ता कि किसी ने कोई अगर मशवरा तक दिता है, अल्लाह अपनी बारगाह के अंदर कबूल व मंजूर फरमाए। तुसी दोस्त बैठे रहे हो, तशरीफ रखी है, तुसा अल्लाह का कुरान सुनिया, पैगंबर सोने का फरमान सुनिया, अल्लाह तुहाडा तशरीफ रखना, तुहाडा बैठना अल्लाह कबूल भी फरमाए ते अल्लाह साढ़े सारियां दी निजात का जरिया भी बनाए। ते बाकी प्रोग्राम जेड़ा ना आसफ साहब दा यानी कल दा भी ते परसों दा भी, विआह दा भी ते वलीमे दा भी, अल्लाह ताला कामयाबी नाल इस प्रोग्राम को पाए तकमील तक पहुंचाए। अल्लाह खैर बरकत अता फरमाए। अल्लाह दे हुजूर दुआ वास्ते हाथ बुलंद कर लो, अल्लाह साडी दुआओं कबूल फरमाए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वला आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इन लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना आतिना मा वअदतना अला रसूलिका व ला तुख़ज़िना यौमल क़ियामति इन्नका ला तुख़लिफ़ुल मियाद। व तुइज़्ज़ु मन तशाअ व तुज़िल्लु मन तशाअ बियदिकल ख़ैर इन्नका अला कुल्लि शैइन क़दीर। व नुफ़व्विज़ु उमूरना इलल्लाह इन्नल्लाहा बसीरुम बिल इबाद। अल्लाहुम्मा अजिरना मिन ख़िज़्यिद दुनिया व अज़ाबिल आख़िरह। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फ़िल उमूरि कुल्लिहा व अजिरना मिन ख़िज़्यिद दुनिया व अज़ाबिल आख़िरह। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फ़िल उमूरि कुल्लिहा व अजिरना मिन ख़िज़्यिद दुनिया व अज़ाबिल आख़िरह। अल्लाहुम्मा अक़फ़िना बिहलालिका अन हरामिका व अग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक। अल्लाहुम्मा अश्फ़िना बिशिफ़ाइका व दाविना बिदवाइका व आफ़िना क़ब्ल ज़ालिक। अल्लाहुम्मा अंज़िल अलैना रहमतम मिन रहमतिका व शिफ़ाअम मिन शिफ़ाइका व शिफ़ाअम मिन कुल्लि दा। ऐ अल्लाह साडे सगीरा कबीरा गुनाह माफ़ फरमा। ऐ अल्लाह असीं बड़े गुनाहगार हां, गुनाहां दा बोझ लैके तेरे दरबार हाज़र हां। अल्लाह इत्थों ही सानू माफियां दी उम्मीद है। अल्लाह अपनी रहमत नाल सानू सारियां नू माफ कर। अल्लाह साडे वर्गा गुनाहगार कोई नहीं।
تیرے ورگا غفار کوئی نہیں، تیرے ورگا ستار کوئی نہیں، تیرے ورگا بخشن ہار کوئی نہیں۔ اللہ سانو سارے نو معاف کر، اللہ سارے قصور معاف کر، اللہ ساڑیاں غلطیاں معاف فرما، اللہ ساڑیاں خطاواں تو درگزر فرما، اللہ جڑے بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما، مولا کریم جڑے اولاداں والے نے انہاں دیاں اولاداں نو نیک کر دے، والدین واسطے راحت دا سامان بنا دے، اے اللہ جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما، اللہ جنہیں تیرے بندے بدیاں بچے معصوم بچیاں بزرگ اللہ جنہیں بھی بندے اس مجمع وچ بیمار نے یا اپنے گھراں وچ بیمار نے، پوری دنیا دے جنہیں بھی مسلمان بیمار نے، اللہ سب نو صحت عطا فرما، اللہ سب نو شفا عطا فرما، سارے ملک پاکستان کی حفاظت فرما، ہر قسم کی وبا تو بلا تو اللہ محفوظ فرما، اللہ جو کرونا کی شکل دے اندر ایک مہلک ترین بیماری کا اس ملت اسلامیہ کو سامنا کرنا پہ رہا ہے، اللہ عالم اسلام کو اس وبا کو ختم فرما دے، اللہم احفظنا من کل بلاء الدنیا وعذاب الآخرہ، اللہم احفظنا من کل بلاء الدنیا وعذاب الآخرہ، اللہم احفظنا من کل بلاء الدنیا وعذاب الآخرہ۔ اے اللہ ہر قسم کی آفت تو محفوظ فرما، ہر قسم کی بلا تو محفوظ فرما، بغیر توبہ تو موت تو محفوظ فرما، حادثاتی موت تو محفوظ فرما، ایکسیڈنٹ دی موت تو محفوظ فرما، اچانک موت تو محفوظ فرما، اللہ اسلام والی موت نصیب فرما، اللہ ایمان والی موت نصیب فرما، اللہ کلمے والی موت نصیب فرما، اے اللہ سارے سارے تے راضی ہو جا، اللہ ہر عمل اپنی رضا دے مطابق کرن دی توفیق عطا فرما، مولا کریمہ ہر عمل دے اندر ریاکاری تو سانو محفوظ فرما، ہر عمل دے اندر بناوٹ تسنو تو سانو محفوظ فرما، اللہ اپنی رحمت نال اپنے پیارے بندیاں اپنے ولیاں دے اندر سانو شامل فرما دے، اللہ اس مسجد نو رہی دنیا تک آباد فرما، اللہ اس مسجد نو رہی دنیا تک آباد فرما، اینو آباد کرن والے دے گھراں نو آباد فرما، اللہ کاروباراں وچ خصوصی برکتاں نازل فرما، اللہ ساڈے بھائی آصف دیاں محنتاں قبول فرما، ایدا جنہیں جنہیں ساتھ دیتا ہے اللہ برکتاں عطا فرما، اللہ مال جان اس کاروبار خصوصی رحمتاں نازل فرما، اللہ ساڈے بھائی جو ساڈے اتھوں دے خطیب صاحب نے، اللہ انہاں دی قیادت و امامت کو اور مضبوط فرما، اللہ انہاں دی امامت و قیادت کو اور مضبوط فرما، اللہ زبان دے اندر مزید تاثیر پیدا فرما، اللہ دین دیاں صداواں زیادہ تو زیادہ اس گھر وچ جو بلند ہون دی توفیق عطا فرما، اللہ زیادہ تو زیادہ دین دیاں صداواں بلند ہون دی توفیق عطا فرما، اے اللہ سانو خوشی وچ بھی اور غمی دے اندر بھی اپنے سونے نبی دا اسوہ سامنے رکھن دی توفیق عطا فرما، اللہ ساڈے پیارے بھائی جو اسٹیج سیکرٹری صاحب سن، اللہ بڑی محبت نال انہاں نے جو سانو بلایا دعوت دیتی اسٹیج تے، جس عزت دے لائق اسی نہیں سا، اللہ عزت دیتی تے تو میں سونیا، پر اللہ دعائی انہاں کولوں نے، اللہ اپنی رحمت نال انہاں دا جذبہ قبول فرما، اللہ انہاں دے الفاظ قبول فرما، اللہ جو یہ کہہ رہے ہیں سانو اوویں دا بنا دے، اللہ اسی ہے تے نہیں اس طرح دے، لیکن جویں جویں انہاں نوں کہہ سانو اس طرح دا بنا دے، اللہ لوکاں واسطے نفع مند بنن دی توفیق عطا فرما، لوکاں واسطے وبال بنن تو سانو محفوظ فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ تعالیٰ سانو سارے اس مقام دے حاضر ہونا اللہ ساڈا قبول فرمائے، اللہ ساڈے فوت شدگان نو بھی معاف فرمائے۔ آج تو مہینہ تقریباً مہینہ ڈیڑھ مہینہ پہلے میرے والد محترم رضائی الہی نے انتقال کیتا ہے، اللہ میرے والد محترم دی مغفرت فرما، اللہ جو انہاں دے سامنے میں جو میں سنایا ہے جو میں پڑھیا ہے، اللہ تیری رحمت تو بعد کہ میرے والد محترم میری والدہ محترمہ دیاں محنتاں دا نتیجہ ہے، اللہ اپنی بارگاہ وچ انہاں اپنے ولیاں دیاں محنتاں قبول فرما، والد محترم کو جنت الفردوس عطا فرما، والدہ محترمہ کو صحت کاملہ عطا فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، صلی اللہ علی النبی وآلہ واصحابہ اجمعین برحمتک۔